آہندا الف اگ لگی وچ سینے دے تے سینہ تپ کے وانگ تندور ہویا۔ کجھ شریکاں طعنیاں مار چھڈیا، کجھ یار اکھیاں توں دور ہویا۔ تے اک شیشہ لیا سی یار ویکھن لئی، اوہ وی ڈگ زمین تے چور ہویا۔ تے محمد بوٹیا لوکی ہس کے یار منا لیندے، ساڈا رونا وی نہ منظور ہویا۔ آہندا کوئی رکشے جھنگ ویہندے تے رٹھے ہوئے منی جاندے، نہیں اگلے رنگ رہندے۔ ایہہ غور نال سنیو، کہندا نہ پچھ تفصیل درداں دی، دکھی نگری دا سلطان ہاں میں۔ تے نہ پھول قبراں دل دیاں، بس ایہو سمجھیں قبرستان ہاں میں۔ تے جیہڑا اجڑ کے فیر نہیں وس سکیا، اوہ بدقسمت انسان ہاں نا میں۔ وچوں گلدا گلدا گل گیا ہاں، اتوں ناں دا صرف انسان ہاں میں۔ ایہہ غور نال سنیو، کہندا دو لفظاں وچ مک دنیا گئی، اک سکھ تے دوجا دکھ اے۔ تے سکھ وچ تے سجن بن جاندے، نس جاندے ویکھ کے دکھ اے۔ تے اساں دوواں صورتاں وچ سجنا نہیں موڑیا تیرے توں مکھ اے۔ تے تینوں زبان دتی تے پھس گئے آں، نہیں تے سجناں دی سانوں بھکھ اے۔ آہندا کوئی چمٹا اگ جوگا نہ سانوں آپ رکھیا ای، نہ چھڈیا ای جگ جوگا۔ ایہہ غور نال سنیو، آکھدے کہ ویر ویراں دے مان ہوندن۔ مرشد، او میرا ویر تے میری جان اے۔ ایہہ غور نال سنیو، آکھدے کہ چنگی سنگت ہووے، کنڈ نہیں لگدی۔ مرشد، بھاویں سارا جگ دا جگ شریک ہووے۔ ایہہ غور نال سنیو، نہ سٹنگ نہ کوک، کاکا جتھے لبھے نا تینوں اوتھے جا کے ٹھوک۔ ہائے جیو۔ ایہہ غور نال سنیو، آکھدے کہ بڑا دکھ لگدا اے اوہناں لگدیاں تے، مرشد، جیہڑے اوکھے ویلے کنڈ کر جاون۔ ایہہ غور نال سنیو، آکھدے کہ زمانہ مجھ کو دیتا ہے زوال کی دھمکیاں، مرشد، نہ جانے کون سا مجھ میں کمال ہے۔ ایہہ غور نال سنیو، آکھدے کہ وہ میری خوبیوں کا ورد کرنے والے، مرشد، اب میری خامیوں کا خطاب کرتے ہیں۔ ایہہ غور نال سنیو، آکھدے کہ تینوں سائیں میں 100 واری دسیا اے، نہیں پتر کاواں دے باز ہوندے۔ ایہہ غور نال سنیو، آکھدے کہ بڑا مان اے تینوں غیراں تے، مرشد، حوصلہ رکھ، تیکوں یاد آساں۔